او دی خدائی چ کوئی شریک نہیں ہے، دی مصطفائی چ کوئی شریک نہیں، ذات الگ کی لیکن بات بولیا جے بات ایک کے۔ اس واسطے اللہ نے کیا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، کہتے اللہ نے کیا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، اے ایمان والیو اطاعت کرو اللہ دی تے اطاعت کرو۔ اللہ تو مراد اے وے کہ قرآن دی منو تے رسول تو مراد اے وے حدیث دی منو۔ ہن بڑے سمجھدار بندے ہو، اس قرآن دے 30 پاریاں چ اللہ نے امام ابو حنیفہ دی اتباع اور اطاعت دا حکم دیتا ہے؟ بولو نہیں نہ دیتا۔ حضرت امام شافعی، امام مالک، امام احمد ابن حنبل کیوں نہیں دیتا؟ وجہ